آزاد کشمیر الیکشن دا تیجا مرحلہ، پیپلز پارٹی دو نشستاں اتے کامیاب۔ 10 توں بازو پارٹی نے اک سیٹ جت لئی، اک اتے مسلم لیگ نواز نوں برتری۔ انتخابات وچ وڈے اپ سیٹ وی ہوئے۔ تن دفعہ دے سابق وزیراعظم تے مسلم کانفرنس دے سربراہ سردار عتیق 22 نشست اتے شکست کھا گئے۔ ایل اے 14 باغ توں جموں کشمیر 10 توں بازو پارٹی دے ساجد اقبال کامیاب۔ ساجد اقبال نے 474 ووٹ لے کے کامیابی حاصل کیتی۔ سردار عتیق احمد نے 19,234 ووٹ لئے تے حلقہ ایل اے 15 توں پیپلز پارٹی دے ضیاء القمر جت گئے۔ 16,637 ووٹ لے کے کامیاب مسلم لیگ نون دے مشتاق منہاس ہار گئے۔ سابق وزیراعظم تنویر الیاس نوں بدترین شکست، صرف 1219 ووٹ لے سکے۔ حلقہ ایل اے 16 وچ مسلم لیگ نون دے سربراہ میر اکبر خان اگے، قمر الزمان خان پچھے۔ ایل اے 17 توں پیپلز پارٹی دے امیدوار تے موجودہ وزیراعظم فیصل ممتاز راٹھور فاتح۔ فیصل راٹھور نے 31,895 ووٹ حاصل کیتے۔ نون لیگ دے چوہدری محسن عزیز۔ مکہ معاہدے دا مقصد قطعی جارحیت نہیں ہے۔ ایہہ معاہدہ تن ملکاں دے درمیان خطے وچ امن، سلامتی تے خوشحالی لئی ہے۔ وزیراعظم شہباز شریف نے واضح کر دتا۔ وفاقی کابینہ اجلاس وچ گل بات کردے ہوئے آکھیا، حرمین شریفین دے تحفظ دی ذمہ داری پاکستان دے عوام تے افواج لئی اہم فریضہ ہے۔ ایہہ وی آکھیا کہ آزاد کشمیر دے عوام نے نون لیگ نوں ووٹ دتا۔ وفاقی کابینہ دا وزیراعظم، نائب وزیراعظم تے فیلڈ مارشل نوں قومی مفادات دے مؤثر دفاع تے خراج تحسین پیش۔ توقع ہے کہ پیپلز پارٹی والے اج الٹی گنتی نوں سدھا کر دین گے، نون لیگ نوں الیکشن جتن اتے مبارکباد دین گے۔ وزیراعظم دے مشیر رانا ثناء اللہ دا آکھنا ہے کہ دھاندلی دے الزامات لاؤن والیاں نے ہجے تک کوئی ثبوت نہیں دتا۔ الیکشن دے تیجے مرحلے دے بعد حکومت سازی شروع ہو جاوے گی۔ پیپلز پارٹی دا فیر نون لیگ اتے آزاد کشمیر انتخابات وچ دھاندلی دا الزام۔ سینیٹر پلوشہ خان نے چیلنج دتا، جتن والے لیگی امیدوار اپنے حلقیاں وچ جا کے جشن وی نہیں منا سکن گے۔ شرمیلا فاروقی بولیاں، جدوں وی پریس کانفرنس کردے نیں، سندھ تے پنجاب دا موازنہ کردے نیں۔ شہلا رضا نے آکھیا، اج صرف ووٹ نوں عزت مل رہی ہے، سارے ویکھ رہے نیں۔ شیری رحمان نے آکھیا، کدھرے پولنگ وقت اتے نہ شروع کیتی گئی، کتے ساڈے ایجنٹس نوں روکیا گیا۔ پیپلز پارٹی دا پارلیمان وچ حکومت نال تعاون نہ کرن دا فیصلہ۔ کراچی دے نوجوان تاجر میر رضا دے قتل کیس دی تحقیقات جاری۔ پولیس نے مشکوک گیسٹ ہاؤس نوں سیل کر دتا۔ چھ ملازمین نوں حراست وچ لے کے شامل تفتیش کر لیا۔ کار وچ آؤن والے چار افراد وی زیر حراست۔ مجموعی طور اتے 19 افراد شامل تفتیش۔ گیسٹ ہاؤس کس دی ملکیت دے دستاویزات سامنے آ گئیاں۔ میر رضا دی موت دی وجوہات جانن لئی نویں تحقیقاتی کمیٹی دا پہلا اجلاس۔ 5 گھنٹے جاری رہن والا اجلاس، کیس دی تفتیش تے بریفنگ۔ ایران نوں معاوضے دی ادائیگی دا معاملہ مذاکرات وچ زیر بحث نہیں آیا۔ امریکی صدر ٹرمپ the social media اتے بیان، آکھیا مذاکرات کاراں نوں معاوضے دا مطالبہ فیصلہ کن معاملے دے طور اتے چکن دی ہدایت کیتی ہے۔ ایران نوں گزشتہ 5 ماہ وچ مرن والے 52,000 افراد خانداناں نوں معاوضہ دینا ہوئے گا۔ مکہ دفاعی معاہدہ تہران لئی کوئی خطرہ نہیں۔ ترجمان ایرانی وزارت اسماعیل بقائی نے آکھیا کہ پاکستان، سعودی عرب تے ترکیہ دے نال ایران دے گہرے تعلقات نیں۔ آبنائے ہرمز نہ کھلن دی وجہ امریکی مداخلت ہے۔ عمان دے نال معاہدہ آبنائے ہرمز وچ جہاز رانی دے تحفظ دا ضامن نہیں۔ ترجمان دی ایرانی سپیکر باقر قالیباف تے وزیر خارجہ عباس عراقچی نوں دورۂ پاکستان دی دعوت ملن دی تصدیق۔